كل شعبي آخر شعر بدس شعر دسد کے میں دعا کرنی ہے اللہ کریم ہم شکل پیغمبر یعنی کہ جناب مولا اکبر علیہ السلام دی جوانی دا صدقہ بھائی جوید صاحب کو اللہ پاک سیادت کاملہ عطا فرمائے کٹ گیا کو آمین او جی بنا میں مولا اکبر دا قصیدہ پڑھو تے شعر میں کی پڑھنا ہے پھر اجازت میں جی اپنے ٹائم وچ کھڑا آ سگمیاں زلفا لے تے پڑھنا پڑھنا ہے سگمیاں زلفا پہلا تے آخری شعر اس خدا دی کائنات وچ کسے دا کوئی عاشق کسے دا کوئی عاشق تے میں مولا اکبر دے عاشق دے سنا پے دا کون کون عاشق کہ یار زبان اللہ تاکو قربان کرا قتل شبیر پہ ارجان بن بیٹھے توجہ کرنا قتل شبیر پہ ارجان بن بیٹھے کچھ لوگ مسلمان بنے بیٹھے پھر بھی کچھ لوگ لا پھر بھی کچھ لوگ مسلمان بنے قتل شبیر پہ پوری محفل میں جان شیر ہے اگر سمجھتا ہوں جن فرشتوں کی بلندی کی کوئی حد نہیں جن فرشتوں کی بلندی کی کوئی حد ہی نہیں جن فرشتوں